برکت واسطے جتنا حضرات بیٹھے ہو برکت حاصل کرو، درود شریف پڑھو چاہو چیئے بازار الصلاۃ والسلام علیکہ سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ۔ واللیل زلفاں واللیل زلفاں ما زاغ کجلا، واللیل زلفاں ما زاغ کجلا، تے مکھڑا دیکھن دی تاب کہنی، شباب جیوے عرب دے چلتے، شباب جیوے عرب دے چلتے، ایوے کہیں تے شباب کہنی۔ نیات میرے پاس توجہ فرمیسو، سرکار دا حسن عرض پیا کرے نا، توجہ لاشمات فرماؤ، عرض پیا کرے نام زمانے اندر ہسی ہزاراں، تے ہر ہسی دا جواب ہو سی، زمانے اندر ہسی ہزاراں، تے ہر ہسی دا جواب ہو سی، غم حبیب کو سینے میں پال رکھا ہے، غم حبیب کو سینے میں پال رکھا ہے، یہی نجات کا رستہ نکال رکھا ہے، تیری مثال زمانے میں ہو نہیں سکتی، کیونکہ خدا نے تجھے بے مثال رکھا ہے۔ زمانے اندر ہسی ہزاراں، تے ہر ہسی دا جواب ہو سی۔ لیکن میں بیا شعر نال جڑے دا پیا، میرے پاس توجہ فرماؤ۔ نگاہ برق نہیں، چہرہ آفتاب نہیں، وہ آدمی ہے مگر دیکھنے کی تاب نہیں، نگاہ برق نہیں، چہرہ آفتاب نہیں، وہ آدمی ہے مگر دیکھنے کی تاب نہیں۔ بنا کے خالق نے محبوب کو پیار سے بولا، کیا بولا؟ میرا جواب تو ہے لیکن تیرا جواب نہیں۔ بات میں کیوں نہ کھاں جو زمانے اندر ہسی ہزاراں، تے ہر ہسی دا جواب ہو سی، کیا بات ماہی تیرے حسن دی، اللہ اکبر، یا رسول اللہ، نعرہ خلافت، حق چاہیے، نعرہ حیدری، یا علی، علماء اہل سنت جناب استاد قاری حاجی رب نواز سعیدی صاحب، سارے علاقے دے بزرگ عالم دین، عاشق رسول، عالم بابل، عزت ماب حضرت علامہ مولانا قبلال الحاج حاجی محمد رب نواز نقشبندی دامت برکاتہم العالیہ، سٹے تے تشریف فرما تھی، زیارت نہ کرو، ایمان تازے کرو۔ میں شیرت کریں نہ پیا ہوں، ایک سرک کی زبان دے وچ سرکار دا حسنات کرنا چاہنا، توجہ نشیمات فرنسو بھائی عابد حسین اجاز صاحب۔ سارا حسن جہان دا حد وچ ہے، سارا حسن جہان دا حد وچ ہے، اے لا حد کوئی بئی چیز جے کو جوڑتے جے دے قالب کو بھنے آپ احد کوئی بئی چیز جندے قدم تئی نہیں پج سکدا، کیا کائنات دا قد کوئی بئی چیز، لکھا خالق حسن بنائے حسن، پر اے ارشد کوئی بئی چیز ہے۔ پچائی ویندے ہو، لفظی پچائی ویندے ہو، تے آواز ہی پچائی ویندے ہو۔ اللہ تو کو سلامت رکھے، ذرا محبتہ دا اظہار کرو، سبحان اللہ بولو بیٹھے کام آج کا۔ زمانے اندر ہسی ہزاراں، زمانے اندر ہسی ہزاراں، تے ہر ہسی دا جواب ہو سی، کیا بات ماہی تیرے حسن دی، کائنات اندر جواب کہنی، واللیل زلفاں
مازاگ کجلا واللیل زلفاں مازاگ کجلا تے مکھڑا دیکھن دی تاب کہنی جڑے نبی دے دیوانے تھی گئے جڑے نبی دے تاری توجہ میرے پاس ہے جڑے نبی دے دیوانے تھی گئے انہاں دے جگ تے فسانے تھی گئے دیوانے واسطے والا انعام کیا ہے ہومن صحیح مانے دیوانے اور انعام کیا ہے جو روز محشر رب اکھیسی جو روز محشر رب اکھیسی ونو جنت حساب کہنی معراج سارے توجہ میرے پاس ہے یار معراج سارے یہ ہاتھ بلند کرتے دولی سردی دور تھی ویسی سرکار دی محبت اچھ بندہ ہاتھ بلند کرتے بولو جا سبحان اللہ کمال مہربانی شیرات کریں دا پیام معراج سارے نبیاں کیتے پر حضور سیدہ معراج وکھ رہے جڑا عرش تے گئے سین نور اول جڑا عرش تے گئے سین نور اول اکھ جھمکی نہیں سی ول ول اے ایک رات 18 سال دی ہے تھے پل دا پل سی ول ول اے گنہگار امت دی بخشش دا کر مسئلہ ہے سی ول ول اے کھڑا کھوڑا امجد حلدہ غم خار مٹھل سی ول ول اے معراج سارے نبیاں کیتے پر حضور سیدہ معراج وکھ رہے کیویں وکھ رہے جو صلات خالق بلات کولو صلات خالق بلات کولو کیتا سی تو حجاب کہنی اگلا شعر دے ہر توجہ اللہ سماعت فرماؤ شاعر دی سوچ دا نچوڑ ہوندے وقت وچ سماعت فرماؤ کرنے دا پیام تے آخری شعر پڑھدا پیام میں توجہ نال سنو تے ہے کتوا محبت علی سبحان اللہ محبت علی سبحان اللہ کمال مہربانی شعر سماعت فرماؤ جڑا غلام نبی دا عابد کائنات اندر امیر اوہے عابدی وچ بیٹھے اپنا کلام سننا بیٹھے جڑا غلام نبی دا عابد کائنات اندر امیر اوہے منگتے سائیں دے تنگ نہیں لگ دیں